تسی ساریاں کھیلاں چھڈ کے سب کچھ چھڈ کے درخت دے تھلے جمع ہو کے بیٹھے ہو. گل کی انہاں وچوں ایک نوجوان بول کے کہندا ہے جے سچی پوچھو مینوں اے میلے نہیں چنگے لگدے, مینوں اے تمالا نہیں چنگیاں لگدیاں, مینوں اے تماشے نہیں چنگے لگدے. دوسرے کہن لگے جیڑی مرض تینوں ہے سانو بھی اوہی مرض ہے. اللہ اکبر. اللہ قوم دھیانے لگی ہے. اے اللہ دے نوجوان ولی سوچ دے نے رات نو نو اس بادشاہ نے حاضریاں لانیاں نے انہوں سجدے کرنے پہن گے. کیوں نہ ہوئے اپنا دیس چھڑ چھلو گھر چھڑ جاؤ. اللہ اکبر. اللہ ایک غریباں دے بچے تھوڑے ہی سن, امیراں دے بچے وزیراں دے بچے جاندے ہویا اپنے گھراں چوں خزانے چوں پیسے بھی لے کے چلے گئے نا. اللہ اکبر. اللہ اے جا رہے نے انہاں دے نال ایک بکریاں دا چھیڑو بھی سی او بھی نال تر پیا. بکریاں دے چھیڑواں دے نال عموماً کتے ہوندے نے, ایک کتا بھی نال تر پیا نا. ایک کتے نو مار دے نے اوے کتیاں مڑ جا تیری برادری چنگی نہیں, جتھے جاواں گے بھید کھل جان گے نا. ایک کتا زبان حال نال کہندا ہے کچھ نہ کہو میں بھی چاہنا اللہ دے ولیاں دے نال میں بھی تھوڑی دیر وقت گزار لواں. ایک کتا بھی جا رہے اللہ دے ولیاں نال. انہوں نے کار رب نال ملائی. ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا. اللہ فرماندے نے اے میرے ولی میرے نال کالا ملا کے جا رہے نے, دعاواں منگدے جا رہے نے. اللہ نظر کرم فرما دے, رحمت نازل فرما دے. اللہ اکبر. اللہ انہاں نو جے کوئی پوچھدا ہے تہاڈا رب کون ہے, اعلان کر دے نے ربنا رب السماوات والارض لن ندعو من دونہ الہ لقد قلنا اذا شططا. ساڈا رب ایک جڑا آسماناں دا رب ہے, زمیناں دا رب ہے, سارے جہاناں دا رب ہے. اسی مر تے سکنے ہاں پر اللہ نال شرک نہیں کران گے. دعا کرو اللہ اپنی توحید دی سمجھ عطا فرمائے. اللہ جاندا جے جنہ مشرک خجل تے خوار ہوندا ہے نا انہاں کو خوار ہی نہیں ہوندا, بلکہ انج سمجھو جنہ مشرک پلید ہے انہاں باندر پلید نہیں, انہاں کتا پلید نہیں, انہاں سور پلید نہیں جنہ مشرک پلید ہے. تسی کہو گے کتھے لکھے ہیں, قرآن پڑھ کے ویکھ لے. اللہ فرماندے نے جڑے کتے شکاری کتے نو تو شکار دا ول دسیا, شکاری کتا جنوں تو شکار دا ول دسیا اے دی رسی کھولن لگیا نا تکبیر پڑھ لویں بسم اللہ اللہ اکبر یا واللہ اکبر پڑھ کے اے دی رسی کھول دیویں, اے شکاری کتا شکار پکڑ لین, اے دے منہ شکار مر جائے. پہلا اے بات سمجھ لین جننے بھی کتے نے سب پلید نے. شکاری کتا ہے او بھی پلید ہے, بولی کتا ہے وہ بھی پلید ہے, پستا کتا ہے وہ بھی پلید ہے, رب دا کتا ہے وہ بھی پلید ہے, کسی غوث دا کتا ہے وہ بھی پلید ہے. جن کتے نے کتے پلید نے, لیکن اللہ فرماندے نے پلید کتے دے منہ شکار مر جائے او پلید کتے دا شکار کیتا ہوا کھا سکنا ہے پر مشرک دا ذبح کیتا نہیں کھا سکتا. تکبیر حدیث مشرف صاحب. ساڈے ضلع قصور جے کہ بابا بلے شاہ بھی گزریا, انہیں بھی بڑی پیاری بات کہی. کہندے نے علم پڑھیاں کدی اشراف نہیں ہوندے, علم پڑھیاں کدی اشراف نہیں ہوندے, جڑے ہون اصل کمینے پتل تو کدی سونا نہیں بندا, پاویں جڑیے لال نگینے تے شوم تو کدی نہیں صدقہ ہوندا, پاویں ہون لکھ خزینے. بھلیا باج توحید نجات نہیں ہونی, بھلیا باج توحید نجات نہیں ہونی, پاویں مریے وچ مدینے
اللہ دے ولی اللہ دیاں شاناں ویکھ لو نا اے جناب نسے جا رہے نے بھجے جا رہے نے جاندیاں جاندیاں تھک گئے نا ایک پہاڑ دی غار دے کولوں دی گزرے کہندے نے تھوڑی دیر آرام کر لیے نا سستا لیے تھوڑی دیر اللہ پاک فرماندے نے میرے محبوبات اے میرے نوجوان ولی اوتھے پہاڑ دی غار چ لیٹ گئے نا جدوں پہاڑ دی غار دے اندر لیٹے نا جویں ماں اپنے پتر نو انج کر کے گودی لے کے لوریاں دیندی ہے انج کناں تے تھبکیاں لاندی ہے آندی ہے سو جا میرے پتر سو جا نہیں تے تھوڑی دیر پیچھے چلے جا اگے مائیاں نا انج کر کے بچیاں نو گودی لے کے پتہ کی کہندیاں سی جل تو جلال تو آندیاں سی نا جل تو جلال تو آئی بلا ٹال تو اللہ فرماندے نے میرے محبوب جی اے میرے ولی مینوں اینے پیارے لگدے سن قرآن فضربنا علی آذانہم فی الکہف سنین دادا مولا کریم فرماندے نے جویں ماں پتر دے کناں تے انج کر کے تھبکیاں دیندی ہے لوریاں دیندی ہے اوے میرے بیٹا سو جا میرے بیٹا سو جا اللہ فرماندے نے میرے ولی بھی مینوں اینے پیارے لگدے سن میں بھی رحمت دی گوچ لے کے لوریاں دینیاں شروع کر دتیاں فضربنا دمن انج کر کے تھپکیاں لانیاں شروع کر دتیاں اوے میرے ولیو سو جاؤ میرے ولیو سو جاؤ اللہ فرماندے نے میریاں لگیاں ہویاں تھپکیاں دیاں انہاں نو اے جیاں نینداں آئیاں انہاں نے 309 سال ستیاں ہی گزار دتے انج کر کے ستے جی میں ماں بچے نو سلا کے نا تے وہ پھر تھوڑی دیر دے بعد آ کے پاسا پلٹ دیے کتے میرے بچے دا ایک پاسا تھک ہی نہ جائے سو ہی نہ جائے ایویں اللہ فرماندے نے اونا ولیاں نال اونا میرے نوجوان بندیاں نال مینوں بھی اتنا پیار سی آ قرآن جے دوستو قرآن وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ اللہ فرماندے نے محبوبا اونا ولیاں دے ستیاں ستیاں جے سجے پاسے تھک جاندے سی اللہ دے نے میں عرشاں تو آپ کھبے بدل دیندا سی جے کھبے تک جانا میں سجے بدل دیندا سی ایتھوں اے بھی مسئلہ ثابت ہویا آ دوستو غور کریا جے ایتھوں اے بھی مسئلہ ثابت ہویا ولی پاویں کنا وی قیمتی کیوں نہ ہوئے اللہ دا قرآن کہندا ہے اپنے آپ جدوں سو جان اپنے آپ پاسے بھی نہیں بدل سکدے اللہ دے نے انہاں دے پاسے مینوں ہی تبدیل کرنے پیندے نے اور ستیاں ولیاں دے پاسے کون بدلدا ہے جڑے فوت ہو جان اور پھر منڈیاں دے کارخانے لا بیندے ہیں سوچن والی بات ہے نا دعا کر اللہ صحیح عقیدہ نصیب فرمائے مولانا ابراہیم خادم مرحوم ایسے واسطے لگ گئے اللہ باجوں کوئی ماردا نہیں کیوں جی کوئی مار سکتا ہے جے مار سکتا ہوندا تے انہیں بھابی ایتھے کتھوں لبنے سے اوے اللہ باجوں کوئی ماردا نہیں کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں اللہ باجوں کوئی ماردا نہیں کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں کوئی بگڑے کم سواردا نہیں سب نبی ولی لاچار نیک دل مر جانا اللہ باج نہ غیر پکار نیک دل مر جانا جے دیوے تے دیندائی اللہ نی چھڑ غیران دا تو پلا نی باسے سے تے رکت سلانی تیرا ہو جاؤ بیڑا پار نیک دل مر جانا ساڑھے ایک بزرگ نے ویکھیا کماں جی قبر تے کھڑیے یہ ترلے پی مار دیے قبر والے نو کہہ رہیے آ ککڑ لے لے تے پتر دے دے اے اللہ والے نے بڑی پیاری بات کہی کہندے نے نی اما کاس نو ٹکراں مارنیے تیاں پت تے دیندائی اسمان والا تو نہیں ویکھے ٹوراں ڈنگرانو کونے انہانو بچے دیوان والا مجھاں گاواں دے پینے وگ پھر دے مجھاں گاواں دے پینے وگ پھر دے پیڑاں بکریاں کون ودان والا پیدا کر کے پکھواں دیاں کئی قسماں کون ڈاراں دے ڈار اڑان والا
دل تے ہاتھ رکھ کے اگلی گل بھی سن لیا جی. اوے 12 بچے ہوندے کتیاں دے. کتی مگر کنے بچے ہوندے آ تے سورنی مگر کنے بچے ہوندے آ. اور 12 بچے ہوندے کتیاں دے. کیڑے کامل بزرگ کول گئی کتی او کتھے جا کے اس نے پوچھ پائی. کیڑا پیر منام دی رہی کتی. کیڑی قبر تے دیوے بال دی رہی. کیڑی قبر تے مودڑی پئی کتی. کیڑی قبر تے چڑھاوے چاڑ دی رہی. او درجن بچیاں دی کتھوں لئی کتی. دعا کرو اللہ صحیح عقیدہ نصیب فرمائے. میرے بھائی یہ اللہ دے ولی ستے ہوئے نے. قرآن وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ. اللہ فرماندے نے محبوبہ اے میرے ولی مینوں اینے پیارے لگ دے سی. ستیاں جے سجے پاسے تھک جاندے سی میں آسماناں تو آپ کھبے بدل دیندا سی. جے کھبے تھک جاندے سجے بدل دینا. آ دیکھ لینا اللہ دے ولی نے نا اللہ نے انہاں نوں بھوک نہیں لگن دتی, پیاس نہیں لگن دتی. اللہ پاک نے انہاں دے بال نہیں بدن دتے, ناخن نہیں بدن دتے, کپڑے نہیں پھٹن دتے. کیڑیاں مکوڑیاں نوں اللہ پاک نے لاگے نہیں آم دتا. قرآن سن لے اللہ فرماندے نے وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ. محبوبہ جے تسی ویکھ لو تانوں ایویں معلوم ہون جویں ستے نے, پر اللہ دے ولی تسی ویکھ لو تانوں ایویں لگن جویں جاگ دے نے, پر میرے ولی ستے ہوئے سن. اللہ دا قرآن کہندا ہے اے اکھاں کھول کے ستے سن. کنا چر ستے رہ 309 سال ستے رہ. 309 سال دے بعد اللہ پاک نے انہاں اپنے ولیاں نوں زندہ کر لیا نا. اے قرآن ہی قرآن. اللہ پاک فرماندے نے اے اٹھ کے بہ گئے. آ کون ہے؟ اے یملی خائن. آ کون ہے؟ اے مکسلمین ہے. آ کشفوت ہے. آ تبیون سے آذر آفتیون سے. اے سات اللہ دے ولی آمنے سامنے بیٹھے ہوئے نے. قرآن کی کہندا ہے قال قائل منہم کم لبستم. انہاں وچوں ایک اللہ دا ولی کہن لگا بھئی اللہ والیو ایتھے ستیاں کنی کو دیر گزر گئی ہے. اللہ دا قرآن کہندا ہے قالو لبسنا یوما او بعض یوم. یہ سارے کہن لگے ایتھے ستیاں ایک دن گزریا ہے یا ادھا دن گزریا ہے. ستے کنی دیر رہن 309 سال. کہندے کی نے ایک دن یا آدھا دن. اور دوستان جڑا اللہ دا بن جائے اللہ او دے بن جاندے نے. اللہ دے ولیاں دی توہین نہ کریا کر, اللہ والیاں نو پریشان نہ کریا کر. آ ویکھ لیں بستی والیاں نے اللہ دے ولی نو شہید کیتا. اللہ دے نے سانو پھر غصے آ گئے اسی انہاں نو ہلاک کر لینا. کوئی فوجاں نہیں نازل کیتیاں, ایک چیخ ہی وجی. چیخ وجن دے نال ساریاں دے کلیجے پھٹ گئے. ساری بستی تیس نیس رب نے کر کے رکھ دیتی. اللہ دے عذاباں کو ڈردے رہنا چاہیے. اب پتہ لگیا جی نا جدوں لوگ حدوں ود جان, جدوں حدوں لوگ ود جان سمندر نو اللہ نے فرمایا ماڑی چھالی مار دے. تو جی ایک پانی دی چھالی آئی ہے نا کنیاں بستیاں تیس نیس ہو کے رہ گئی نے. 10 لاکھ بندہ کرو بکار ہو گئے ہیں. کنے لاکھ بندہ مر گئے ہیں جنہاں دا پتہ ہی کوئی نہیں. وہ کیوں ہویا ہے؟ انہاں جزیریاں چ شراباں پیتیاں جاندیاں سی, زنا کیتے جاندے سی, اللہ دی مخلوق تے ظلم کیتے جاندے سی. جدوں لوگ حدوں ود جان پھر اللہ دے عذاب آ ہی جاندے نے. دعا کرو اللہ دین نو سمجھن دی توفیق عطا فرمائے. تو بھائیوں جدو انسان اللہ دے دین دی فکر کرے گا, قرآن دی فکر کرے گا, اسلام دی فکر کرے گا, اللہ دی مدد نال ہوئے گی. اللہ اپنا بیلی بنا لے گا, دنیا بھی بن